جماعت دے ابھرتے ہوئے خطیب فاضل نوجوان حضرت مولانا قاری محمد آصف نذیر محمدی صاحب خطیب اعظم لاہور، آپ سے ہم کلام ہوتے ہیں۔ الرحمن توحیدی صاحب، یہ پسرور کی ٹوٹی ہوئی سڑکوں پر یہ ہمارے جو ہے یہ بھائی جانثار ہیں، ناظم ہیں وہاں کے، اور اسی طرح پروفیسر حافظ صدام ربانی صاحب جو امیر ہیں تحصیل پسرور کے، وہ بھی اللہ کے فضل و کرم سے تشریف لائے تھے۔ اس وقت وہ سٹیج پہ نہیں تھے، میں ان کا شکریہ نہیں ادا کر سکا، تو وہ چلے گئے ہیں۔ میں دعا کرتا ہوں اللہ تعالیٰ ان کو جزائے خیر عطا فرمائے۔ قاری فرقان صاحب ادھر آؤ۔ اور اسی طرح آج میں جس منصب کے اوپر ہوں، اللہ تعالیٰ کے فضل و کرم سے، اس کی رحمت کے بعد، اپنے والدین کی محنت اور دعاؤں کے بعد، میرے یہ بڑے بھائی ہیں، یہ میرے بڑے بھائی ہیں محمد طفیل صاحب، اسی طرح سارے میرے بھائی جتنے بھی ہیں، دن رات یہ دین کے لیے ہر وقت یہ حاضر ہوتے ہیں۔ تو میں اپنے تمام بھائیوں کے لیے، یہ کل یہ آپ کیمرے دیکھ رہے ہیں یہاں پر، یہ میرا چھوٹا بھائی ہے عثمان، اس نے کل جو ہے یہ تقریباً 1 لاکھ روپے کے کل لگوائے ہیں، اور جب سے اللہ تعالیٰ نے اس کو یہ توفیق دی ہے، وہ اپنے سے زیادہ مسجد کے اوپر خرچ کر رہا ہے۔ اسی طرح بھائی عمر ہے، اسی طرح ابو بکر ہیں، اور تمام میرے بھائی، میں سب کے لیے دعا گو ہوں کہ اللہ ان کو آپ نے دنیا میں جو ہے میرا بھائی بنایا ہے، تو ان میرے بھائیوں کو جو ہے آخرت میں بھی ہمیں جنت میں اکٹھا رکھنا، اور اس مسجد کو قیامت تک آباد رکھنا۔ اور یہ میرے بھائی ہے قاری فرقان صاحب، یہ 6 ماہ سے میرے ساتھ اتنا انہوں نے بوجھ اٹھایا ہے کہ میں ان کے لیے دعا گو ہوں۔ ان کے بڑے بھائی عرفان صاحب ہیں، انہوں نے کہا کہ آپ کو جب بھی ضرورت ہو، میری ہر طرح، میرا مال، میری گاڑی، میری کار جماعت کے لیے حاضر ہے۔ میں ان کے بھائیوں کے لیے بھی شکر گزار ہوں، ان کے کزن سارے کے سارے یہ میرے بازو بن چکے ہیں۔ انشاءاللہ آنے والے وقت میں میں یہ سمجھتا ہوں کہ تحصیل سیالکوٹ ہماری جو ہے اس میں بہترین پہلے بھی کام ہوتا تھا، لیکن ان بھائیوں کی وجہ سے اور زیادہ جو ہے وہ کام ہوگا۔ اللہ تعالیٰ قاری فرقان صاحب کو جو ہے جزائے خیر عطا فرمائے، صحت عطا فرمائے، ان کے بچے، ان کے بھائی جو ہے وہ ہر وقت جو ہے حاضر ہے۔ تو اللہ تعالیٰ میرے بھائیوں کو بھی اور ان کے بھائیوں کو بھی جزائے خیر عطا فرمائے، اور آپ کو بھی اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے۔ تو اسی طرح جتنے بھی ہمارا جو ہے چھوٹا بھائی ہے حافظ عبد الرحمن عزیز، صوفی عبدالعزیز صاحب کا پوتا، ہمارے استاد محترم مولانا عبداللہ عزیز صاحب کا یہ بیٹا ہے، اللہ تعالیٰ اس بیٹے کو بہترین خطیب بنائے اور صوفی صاحب کو مکمل صحت عطا فرمائے۔ اسی طرح میں اپنے تمام جتنے بھی میرے ساتھی ہیں، میں سب کا شکر گزار ہوں، حافظ ابو ذر غفاری صاحب، اور اسی طرح اس مسجد میں جب بھی کوئی پروگرام ہوتا ہے، اس پروگرام کے جتنے بھی علماء کرام مہمان ہوتے ہیں، ان میں حاجی عبدالحق صاحب ہیں، ان کے بھائی سارے کے سارے، وہ پورا خاندان جو ہے علماء کی مہمان نوازی کرنا سعادت سمجھتا ہے۔ تو میں آپ سے ان کے حق میں دعا کروانا چاہتا ہوں کہ آپ دعا کریں اللہ حاجی عبدالحق صاحب، ان کے پورے خاندان، تمام بھائیوں کو اللہ تعالیٰ ہر طرح کی خوشیاں عطا فرمائے، اللہ تعالیٰ ہر طرح کی آفتوں سے محفوظ فرمائے۔ ان کے بیٹے حافظ انعام الحق کو اللہ تعالیٰ عالم دین بنائے۔ اس مسجد کے قاری فرق صاحب ہیں جو امام ہیں، میرے شاگرد بھی ہیں، ان کے لیے جو ہے میں دعا کرتا ہوں کہ وہ پورا سال یہاں پہ محنت کرتے ہیں، اللہ تعالیٰ ان کو صحت عطا فرمائے۔ اور اسی طرح جتنے بھی اس مسجد کے نمازی ہیں اور جو 5 وقت کے نمازی ہیں، ان تمام کی لسٹ میرے پاس موجود ہے۔ حاجی محمد حسین صاحب، چودھری محمد نواز چیمہ صاحب، حاجی محمد امین صاحب، مولوی شان اللہ صاحب اور مولوی ارشاد چیمہ صاحب، اسی طرح حاجی محمد حسان صاحب، حاجی محمد ریاض صاحب، حاجی محمد غوث صاحب اور دیگر جتنے بھی ہیں، میں ان تمام بھائیوں کا، بزرگوں کا شکریہ ادا کرتا ہوں کہ میں ان کے ساتھ سختی سے بھی بات کبھی کر لیتا ہوں تو یہ مسکراتے رہتے ہیں۔ اللہ تعالیٰ ان تمام اس مسجد کے نمازیوں کو ہر طرح کی نعمتوں سے مالا مال فرمائے، جو پورا سال میرے ساتھ تعاون فرماتے ہیں۔ میں یہاں ہوتا ہوں یا نہیں ہوتا، یہ بر وقت اذان اور دیگر معاملات جو ہیں وہ سارے ادا کرتے ہیں، میں ان کے لیے دعا گو ہوں۔ اور اسی طرح
ہمارے بھائی ہمارے بزرگ ہیں حاجی محمد یعقوب صاحب پکا گڑھا والے، وہ دین کے ہر کام میں بڑھ چڑھ کر حصہ لیتے ہیں، ان کے گردے فیل ہو چکے ہیں، تو دعا کریں اللہ تعالیٰ ان کو مکمل صحت عطا فرمائے۔ اس سال ہماری اس مسجد کے بعض نمازی اس دنیا سے چلے گئے، ان میں سے حاجی محمد ریاض صاحب ہیں ہماری مسجد کے ہمسائے، اسی طرح لالا دلشاد صاحب ہیں جو ہماری اس مسجد کا چہرہ مہرہ ہیں، ان کی والدہ محترمہ جو 100 سال سے زائد اس دنیا میں رہی، اور جب سے میں نے ہوش سنبھالا اس مسجد میں جو نماز جمعہ کے لیے آتی رہی، وہ ہماری دادی جان اس دنیا سے رخصت ہو گئی۔ ہم دعا گو ہیں اللہ تعالیٰ ان کے درجات بلند فرمائے، اور جتنے بھی اس مسجد کے نمازی ہیں اور ہمارے والد گرامی سمیت اللہ سب کو اس دنیا میں جو انہوں نے نیکی کا عمل کیا تھا اللہ آخرت میں اس کا اجر عطا فرمائے۔ اسی طرح مولانا اصغر مدنی صاحب، ہمارا بھتیجا مولانا معاذ سارم صاحب، اور دیگر جتنے بھی سلیم صاحب، شبیر صاحب، جتنے احباب تشریف لائے ہیں سب کو اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے۔ اسی طرح اس علاقے کے امیر، گرین ٹاؤن سیکٹر کے امیر قاری اسعاد اللہ فاروقی صاحب اور ان کے بیٹے زبیر صاحب، عمیر صاحب، میں سب کا شکریہ ادا کرتا ہوں، اور قاری صاحب کی خدمت میں گزارش کرتا ہوں تو تسی ایسا علاقے دے میروں منو کیوں کڑنا جائے، اگے آؤ سٹیج تے۔ اور اسی طرح بھائی راشد فضل صاحب اور مولانا جوید اقبال سیالکوٹی صاحب کا بیٹا محترم جناب ہمارا چھوٹا بھائی حافظ عبد الرحمن سیالکوٹی صاحب، اور جتنے بھی احباب ہیں میں سب کے لیے دعا گو ہوں، اللہ سب کی حاضری قبول فرمائے۔ تشریف لاتے ہیں قاری احمد حسن ساجد صاحب۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا جو بچ گئی زندگی دل آدے او دینات سنے دیا نب جاوے جو بچ گئی زندگی دل آدے او دینات سنے دیا نب جاوے جو بچ گئی زندگی دل آدے او دینات سنے دیا نب جاوے شالا غسن حسین دے نانے دی گل بات کریں دیا نب جاوے جو بچ گئی زندگی دل آدے او دینات سنیں دیا نب جاوے سونا آیا تے مک گئے ہنیرے نے ہوئے توحید سنت دے سویرے نے سونا آیا تے مک گئے ہنیرے نے ہوئے توحید سنت دے سویرے نے او دی ذات تے پڑھ دروداں دی برسات کریں دیا نب جاوے شالا غسن حسین دے نانے دی گل بات کریں دیا نب جاوے کیا تک کے گلیماں سونے نو کیا تک کے گلیماں سونے نو اس سونے تے من موڑے نو اکو سکے میری چن عربی اکو سکے میری چن عربی مکھ تیرا تکیں دیا نب جاوے جو بچ گئی زندگی دل آدے او دینات سنیں دیا نب جاوے ایک باری پڑھو نا جو بچ گئی زندگی دل آدے او دینات سنیں دیا نب جاوے شالا غسن حسین دے نانے دی گل بات کریں دیا نب جاوے پھر اگلا جملہ بڑا کمال جے محبت نال سنے انشاءاللہ امام تازہ ہو جائے گا کہ پاک صدیق نے غار ہوئے کہ پاک صدیق نے غار ہوئے ایک میں ہواں دوجا یار ہوئے کہ پاک صدیق نے غار ہوئے ایک میں ہواں دوجا یار ہوئے سپ ڈنگ مارے پامیں لکھواری سپ ڈنگ مارے پامیں لکھواری مکھ یار تکیں دیا نب جاوے سپ ڈنگ مارے پامیں لکھواری مکھ یار تکیں دیا نب جاوے شالا غسن حسین دے نانے دی گل بات کریں دیا نب جاوے جو بچ گئی زندگی دل آدے
او دی نعت سنے دیا نے بجاوے ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو اپنے گھر مسجد دے اندر سیرت دے اس عظیم عنوان تے اس مقام تے جمع ہون دی توفیق عطا فرمائی میں دعا گو ہاں اللہ تعالیٰ جن احباب نے اس بزم نو سجایا اس سالانہ کانفرنس دا اہتمام انتظام فرمایا بالخصوص برادر محترم قائد ضلع حضرت حافظ مزمل الدین صاحب حافظہ اللہ ناظم مرکی جمعیت اہل حدیث ضلع سیالکوٹ انہ دے رفقا نمازی حضرات جماعتی احباب اور تمام معزز محترم علماء کرام اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے میں سلام پیش کرنا تساں تمام احباب نو زور تو لے کے ماشاءاللہ مغرب ہو گئیے تے تسی انج بیٹھے ہو جویں ہن جلسہ شروع ہے اللہ تواڈیاں زندگیاں دے اندر برکت فرمائے اللہ تواڈیاں جوانیاں دے اندر برکت عطا فرمائے اللہ تواڈیاں عزتاں دے اندر اضافہ فرمائے اللہ تواڈے گھراں تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے حضرات آئیے میں انشاءاللہ بڑے ہی اختصار دے نال تساں احباب دے سامنے ایک بڑا اہم موضوع تساں احباب دے سامنے رکھنا چاہنا بڑی توجہ دے نال بڑی محبت دے نال سماعت فرمانا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام دی زندگی دے پہلے دن تو لے کے زندگی دے آخری دن تک میرے پیغمبر علیہ السلام دی زندگی دا ایک ایک دن بڑا خوبصورت ہے بڑا حسین ہے بڑا پیارے اور نبی پاک علیہ السلام دی سیرت مبارکہ آپ دی سیرت مبارکہ نو سننا اور آپ دی سیرت مبارکہ نو سنانا اللہ دی قسم میرا ایمان ہے سننا بھی ثواب ہے تے سنانا بھی ثواب ہے دی وجہ قرآن کہندہ ہے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ سونے دی ساری زندگی ایڈی سونی ہے اللہ نے نبی پاک دی امت واسطے آپ دی زندگی نو نمونہ بنا دیتے آئیڈیل بنا دیتے اور میں آج تساں احباب دے سامنے نبی پاک علیہ السلام دی زندگی دا آخری دن او دا تذکرہ کرنا چاہنا ماں اللہ اکبر اللہ غور کرنا اس تو پہلے ایک بخاری پاک دی روایت تساں احباب دی سامنے نظر کرنا چاہنا ماں تو جو کرنا بڑے پیار نال بڑی محبت نال رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابی سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ بیان کر دینے حضرت عمر رضی اللہ عنہ دے دور دے اندر سیدنا حضرت عمر اکثر میں نو اپنی مجلس کے اندر بٹھا لیں دے حالاں مجلس دے اندر بڑے بڑے کبار صحابہ بیٹھے ہوں دے وہ صحابہ جنہ بدر دی لڑائی دے اندر شرکت کی تھی احد دی لڑائی دے اندر شرکت کی تھی تے کوئی صحابی یہ بھی کہہ دیندہ عمر یار عبداللہ ساڑھے بچیاں جڑے تے ساڑھے برابر لے آکے بٹھا دینے تے حضرت عمر فرمایا کر دے تسی جان دے ہو اللہ نے عبداللہ نو کتنا علم عطا کیتے علم دی وجہ کر کے میں اپنے قریب اٹھانا ہوا کیونکہ قرآن بھی کہندہ یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات اللہ نے بلند کر دیتا ہے علم والیاں نو تے عمر کیوں نہ حیا کرے عمر کیوں نہ عزت کرے حضرت عمر رضی اللہ عنہ کو دے والے حضرت عبداللہ فرماندے نے ایک دن حضرت عمر نے انہا کبار سے آبانو بلا لیا تے فرمان لگے درہ دسو نا ایڈی سورہ نصر میں خطبے دے اندر تلاوت کیجئے ایدہ شان نزول کی یہ وجہ کیا ہے قرآن پاک دی یہ سورہ مبارکہ تو مراد کیا ہے نازل ہونے دے بعد ایدہ تو پیغام کی ملی ہے وہ جو صحابہ کہنے لگے سورت نازل ہوئی ہے اللہ نے سانو مکہ دی فتح عطا کی تھی اللہ دی طرف حکم میں سانو استغفار کرنا چاہیے اللہ دی حمدہ بیان کرنیاں چاہیے نے اللہ دے سامنے رب دیاں تعریفاں بیان کرنیاں چاہیے نے کچھ صحابہ خاموش ہو گئے کچھ کہندے نے سانو اس بارے کچھ بھی
بھی نہیں پتا. حضرت عمر رضی اللہ عنہ حضرت عبداللہ نو بلا لیا. توجہ ہے ماشاءاللہ, توجہ کرنا. حضرت عبداللہ نو بلا لیا تے کہنے لگے عبداللہ تیرا کی خیال ہے اے جڑی سورہ نصر ہے ایدہ شان نزول کیا ہے, ایدہ سبب کیا ہے؟ حضرت عبداللہ رضی اللہ عنہ فرماندے نے اے سورہ نصر نازل ہوئی ہے انج سمجھو کہ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نو دنیا تو واپس بلان دا اشارہ کر دیتے. سونے دی موت دا آپ دی وفات دا وقت آگئے. حضرت عمر فرماندے نے عبداللہ جڑا موقف تیرے اوہ موقف میں عمر دائے. اللہ اکبر. اللہ کائنات دے لوگوں نبی پاک علیہ السلام دی وفات دے اشارے آپ دی دنیا دے اندر زندگی دے اندر نبی پاک علیہ السلام نے اپنے الفاظ دے نال اپنے عمل نال دسے. آئیے توجہ کرنا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا. اللہ فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم انک میتم و انہم میتون. فرمایا سونیا ایک دن آنے تسی بھی اس دنیا تو چلا جانے تے انہ بھی اس دنیا تو چلا جانے. اس کائنات دے اندر نہ کوئی صدارے آئے تے نہ کسے رہنا. جیڑا آئے انہیں ایک نہ ایک دن اس دنیا تو چلا جانے. نبی پاک علیہ السلام دی زندگی دا آخری دن اللہ کو اکبر. اس تو پہلے ایک اور بخاری دی روایت پیش کرنا چاہنا ہوں. نبی پاک علیہ السلام نے اپنے پیارے صحابی سیدنا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نو یمن دا مبلغ بنا کے روانہ کر لگے نے. رحمت کائنات اپنے یار نو آپ رخصت کرنا واسطے آئے نے, الوداع کرن واسطے آئے نے. سیدنا معاذ نو سواری تے سوار کیتا ہے. میرے پیغمبر آپ پیدل تل دے جا رہے نے. نبی پاک علیہ السلام چل دیاں حضرت معاذ نو فرماندے نے اللہ تلقانی بعد آمی آزاد. معاذ ہو سکتا ہے اندہ سال تو واپس مدینے آویں تے تیرا گزر میری مسجد دندروں تے میری قبر تو ہوئے. اللہ ہو سکتا ہے دوبارہ میریاں تیریاں ملاقات نہ ہو سکن. فبکا معاذ جاشان لفراق رسول اللہ. حضرت معاذ نے نبی پاک دی جدائی دا سنیا نا زاروں کے تار رون لگ گئے. اللہ کو اکبر. اللہ یار معاذ کیوں نہ روندے؟ معاذ نو میرے پیغمبر کو محبتاں بڑیاں ملیاں نے, میرے پیغمبر کو پیار بڑا ملے آئے. اللہ آج تے دنیا دے جھوٹے پیران دے جھوٹے مرید انہاں تو جدا نہیں ہونا چاہندے. میرا ایمان ہے میرے پیغمبر نالو ود کے سجا پیر کوئی نہیں تے میرے پیغمبر نال میرے پیغمبر دے سے صحابہ نال ود کے سچا مرید کوئی نہیں. نبی پاک دا تے نبی پاک دے صحابہ دا پیار آپس دے اندر اتنا ہے. قرآن کہندا محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم. میرے پیغمبر دے صحابہ نبی پاک نال اتنا پیار کر دینے. اللہ دی قسم انہاں نوں تے پریشانی لگ دی ہے تے میرے پیغمبر دا کے مکھڑا ویکھ لیندے نے, نبی پاک دا چہرہ ویکھ لیندے نے. یا اج نظر تے سبحان دی گل فرماندے نے سونےاں دنیا تے پریشان ہونے آ تے تہاڈا چہرہ آ کے تک لئیدا ہے تے دکھ بھول جاندے نے, پریشانیاں بھول جاندیاں نے. اللہ کو اکبر. اللہ کائنات دے لوگوں اے نبی پاک دے یار نبی پاک نال بڑا پیار کر دے. اے نبی پاک اپنے صحابہ نال بڑا پیار کر دے. اے او معاذ نے جنہاں دے بارے نبی پاک نے فرمایا واللہ انی لا احبک یا معاذ. معاذ مینوں اللہ دی قسم میں تیرے نال محبت کرنا وا, میں تیرے نال پیار کرنا. اج نبی پاک نے حضرت معاذ نو فرمایا معاذ فابق. نبی پاک فرماتے ہیں معاذ ہو سکتا ہے تو واپس سال بعد آئندہ سال تو مسجد مکہ مدینے دے اندر آویں تے میریاں تیریاں ملاقاتاں نہ ہو سکن. حضرت معاذ نے نبی پاک دی جدائی دا سنیے تے رون لگ گئے نے. پتہ لگیا نبی پاک دنیا تو جان دے اشارے کر دے پھیلے. اور حجۃ الوداع دے موقع تے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے صحابہ میرے کو آج رج رج کے مسئلے سن دو. ہو سکتا ہے اندہ
میں حج نہ کر سکا. اللہ کو اکبر. انجی نبی پاک جگہ جگہ تے اپنے دنیا تو جان دے اشارے کر دے پہنے تے آج کائنات دے لوگوں سوار دا دن 12 ربیع الاول میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زندگی دا آخری دن. اللہ کو اکبر. فجر دی نماز دا وقت صحیح البخاری دی روایت میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت انس رضی اللہ عنہ کو بیان کر دینے اینج صفاں بن گئیاں نے اج بھی 12 ربیع الاول آئے تے گزر گیا ہے. سیال کوٹ دے اندر بھی ویکھیاں گونے میں رستے دے اندر ویکھ کے آیا ہاں پاکستان دے بازاراں دے اندر اج 12 ربیع الاول گزری ہے. کوئی ڈھول ماردا پیا سی کتے جناب عورتاں بے پردہ نچدیاں پیاں سن کتے جناب اے نبی پاک دی ولادت دا نام لے کے کنجر نچ دے پیسن نبی پاک دی ولادت دا نام لے کے طرح طرح دیاں نبی پاک دی ذات پاک دیاں مخالفتاں کیتیاں جا رہیاں سن. اج تو 1450 سال پہلے مدینہ پاک دے اندر 12 ربیع الاول آئے فجر دی نماز دا ٹائم ہے جماعت دا ٹائم ہے. حضرت نے فرماندے نے صفاں بن گئیاں نے. حضرت ابو بکر صحابہ نو نماز پڑھانی والے سن. حضرت ابو بکر صحابہ نو نماز پڑھانی والے سن. اللہ کو اکبر. جان دیو نا حضرت ابو بکر نے سعادت حاصل 17 نمازاں حضرت ابو بکر نے میرے پیغمبر دی زندگی دے اندر صحابہ نو پڑھائیاں نے. 17 نمازاں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ابو بکر نے نبی پاک دے یاراں نو پڑھائیاں نے. ایک موقع ایسا بھی آیا سی میرے پیغمبر دے ابو بکر صحابہ نو نماز پڑھاندے پے سن. نبی پاک مسجد دے اندر آئے نے. حضرت ابو بکر نے پیچھے ہٹن دی کوشش کی ہے. نبی پاک نے اشارہ کیتا ہے رحمت کائنات حضرت ابو بکر دے برابر آ کے کھڑے ہو گئے نے. اللہ کو اکبر. نبی پاک حضرت ابو بکر دی نبی پاک دی اقتداء دے اندر حضرت ابو بکر نماز پڑھ دے پے نے اور حضرت ابو بکر دے اقتداء دے اندر صحابہ نماز پڑھ دے پے نے. نبی پاک نے اپنے نال بٹھا کے ابو بکر نو صحابہ نو نماز پڑھا کے کائنات دے لوگاں نو پیغام دیتے میرے بعد میرے مصلی تے ساڈ دے تے میرا ابو بکر سجدہ ہے. میرے بعد میرے مصلی تے ساڈ دے تے میرا سونا ابو بکر سجد دے. باتاں بڑیاں نے لیکن وقت تھوڑا ہے. میں اپنی بات اپنے موضوع نو بیان کرنا چاہنا ہاں. حضرت نے فرماندے نے حضرت ابو بکر مصلی تے جانی والے سن صحابہ نو نماز پڑھان والے سن. میرے پیغمبر نے انج کر کے حجرہ عائشہ دے اندروں انج پردہ جناب سیڑ تے کیتا ہے تے صحابہ تے نظروں پائیاں نے. اللہ کو اکبر. انس رضی اللہ کو تان کو فرماندے نے میرے پیغمبر نے انج صحابہ وال چاتی پائیے تے نبی پاک ایڈے سونے لگ دے پیسن ایڈے خوبصورت لگ دے پیسن جویں ریل تے رب دا قرآن پیا ہوندا ہے. اللہ کو اکبر. قریب سی کے صحابہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا چہرہ ویکھ کے انج مسجد نبوی دے اندر کائنات دے لوگوں ماحول عجیب ہو جاندا. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت ابو بکر کو اشارہ کیتا ہے مصلی تے حضرت ابو بکر چلے گئے نے. کائنات دے لوگ حضرت انس فرماندے نے آخری دن سی جدوں میں نبی پاک دا مکھڑا پاک ویکھیا سی. اوے آخری دن سی جدوں میں نبی پاک دیاں زیارتاں کیتیاں سن. حالانکہ صحابہ اونے نبی پاک نو ویکھ کے جانا دین واسطے تیار ہو جاندے سن. اللہ کو اکبر. لیکن حضرت انس فرماندے نے او آخری دن سی او آخری دن سی. اوے سیال کوٹیو نبی پاک تے صحابی حضرت انس کہہ رہے نے او آخری دن سی جدوں میں نبی پاک نو ویکھے فجر دا ویلا سی. اج جناب سیال کوٹ دے وی لوگ کہندے نے سی نبی پاک نو ویکھے. ساڈے بازار دے اندر نبی پاک آئے نے. فیصلہ آبادی وی کہندے نے ساڈے بازار دے اندر نبی پاک آئے نے. حضرت انس کہندے نے او آخری دن سی او آخری دن. حالاں انس نالوں ود کے کون پیار کرن والا ہے حضرت انس نالوں ود کے کون محبتاں کرن والا ہے. یہ تے او لوگ نے جنہاں دی محبت دی ترجمانی اگلے تے لینج کیتی ہے کہ ہو کے قربان اسی وار بیٹھ دل آمنہ دلال جدوں گے سانو مل. سارے نہیں بولے گوڑے چھڑ کے ذرا اچھی آنال کو سبحان اللہ.
ہو کے قربان اسی ہار بیٹھ دل ہو کے قربان اسی وار بیٹھ دل آمنہ دلال جدوں گے سانو مل آمنہ دلال جدوں گے سانو مل صبح شام آقا دا دیدار ملیا صبح شام آقا دا دیدار ملیا راجی راجی سونے دا پیار ملیا صبح شام آقا دا دیدار ملیا راجی راجی سونے دا پیار ملیا ستے ہوئے چہرے ساڑے گئے گن کھل ستے ہوئے چہرے ساڑے گئے گن کھل آمنہ دلال جدوں گے سانو مل ہو کے قربان اسی وار بیٹھ دل آمنہ دلال جدوں گے سانو مل اگلا جملہ بڑا کمال جی محبت والا جملہ اللہ اکبر اللہ چھٹی آنی کلمہ بلال سونے دا چھٹی آنی کلمہ بلال سونے دا ہر دم رکھ دا خیال سونے دا چھٹی آنی کلمہ بلال آقا دا ہر دم دل چ خیال آقا دا ظالمان لا چھوڑی پوری پوری ٹل کافران لا چھوڑی پوری پوری ٹل آمنہ دلال جدوں گے سانو مل ہو کے قربان اسی ہار بیٹھ دل آمنہ دلال جدوں گے سانو مل حضرت انس فرماندے نے اے آخری دن سی جدوں نبی پاک دیاں زیارتاں ہوئیاں سن نبی پاک دا مکھڑا پاک ویکھیا سی انج میرے پیغمبر نے پردہ چھڑ دیتا ہے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام واپس اپنے جائے آرام تے آ گئے نے اللہ اکبر اللہ ہن کائنات دے لوگو تھوڑا جہا وقت گزرے ایویں چند گھنٹے ہی گزرے نے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے پیغام بھیج دیتا ہے میری بیٹی فاطمہ نو بلایا جائے رضی اللہ تعالی عنہا اللہ اکبر اللہ یار سیال کوٹیاں وقت ایسا ہوندا ہے جدوں بندے نو نظر آن لگ جاندا ہے زندگی دا بھروسہ کوئی نہیں یہ لگدا ہے جویں زندگی دے آخری گھڑیاں نے تے بندہ انہاں رشتیاں نو یاد کر دے جنہاں نال بہتیاں محبتاں ہون جنہاں نال بہتے پیار ہون میں کئی انج دے وی رشتے ویکھے نے کئیاں سالاں دیاں لڑائیاں نے تے زندگی دا آخری وقت آئے تے پرا وال پیغام بھیج دے میرے ویر نو قوم مینوں آ کے مل دے میری زندگی وفا کر دی نہیں نظر آندی اللہ اکبر اللہ یہ موقع ایسے ہویا کر دے نے جدوں بندے دے دل دے اندروں نفرتاں مک جایا کر دیاں نے یہ موقع ایسے ہویا کر دے نے جدوں بندے نو بندے دے پیاریاں دیاں ضرورتاں ہویا کر دیاں نے اللہ اکبر اللہ نبی پاک نے اپنی بیٹی نو بلائے یاد جے نا میرے پیغمبر نو اللہ تعالی نے 4 بیٹیاں دتیاں 3 بیٹے عطا کیتے بیٹے بھی اللہ نو پیارے ہو گئے نے تے 3 بیٹیاں بھی اللہ نو پیاریاں ہو گئیاں نے اکو بیٹی باقی ہے جنہاں نو سجیدہ فاطمہ کہا جاندا ہے تے انہاں دے شہزادے باقی نے حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہ تے میرے پیغمبر اپنی بیٹی دے بیٹیاں نال انج پیار کریا کر دے سن جویں پتراں نال پیار کریا کر دے اللہ پر کچھ میں پتراں نال محبتاں کیتیاں جاندیاں نے نبی پاک نے اپنی بیٹی نو بلائے سیدہ عائشہ فرماندیاں نے اینڈ حضرت فاطمہ چل دیاں رضی اللہ تعالی عنہا بولو نا رضی اللہ تعالی عنہا اللہ دی قسم بیٹیاں سب نو پیاریاں پر میرے محمد پاک دی بیٹی دی عظمت دی کیا کہنے نبی پاک اپنی بیٹی نال بڑا پیار کریا کر دے تی ملنن دی تے آپ مرحبا کیا کر دے نبی پاک استقبال کریا کر دے آپ متھا چومیا کر دے جتے آپ بیٹھے ہوندے تے نال بٹھا لیندے سجیدہ فاطمہ دی گل آئی تے میرا دل کر دے میں محبت دار کر جاواں حسنین دی جو مائے جڑی رحمتاں دی چھائے حسنین دی او مائے جدا نام فاطمہ جدا نام فاطمہ حسنین دیو مائے میرا دین
دین اے محمد ایمان اے محمد مینو جان تو پیارے میری جان اے محمد میرا دین اے محمد ایمان اے محمد سانو جان تو پیارے ساڈی جان اے محمد محمد دی جیڑی جائیں محمد دی جیڑی جائیں حسنین دیو مائیں جیڑی راغے متان دی جائیں حسنین دیو مائیں رضی اللہ کو تانگا میرے پیغمبر دی بیٹی جلدیاں نبی پاک علیہ السلام نے بیٹی نو قریب کر لیا ہے نبی پاک نے کان دے اندر کو گل کیتی ہے سجدہ فاطمہ رضی اللہ کو تعالیٰ عنہ رون لگ گئیاں نے پھر میرے پیغمبر نے قریب کیتا ہے سجدہ فاطمہ مسکران لگ گئیاں نے حضرت عائشہ فرماندیاں نے میں پوچھیا بیٹی فاطمہ جدوں نبی پاک نے تینوں قریب کیتا سی روئی کیوں سے تے مسکرائی کیوں سے حضرت فاطمہ کہندیاں نے جدوں میرے بابا نے مینوں قریب کیتا پہلی مرتبہ تے آپ فرمان لگے تھیے میریاں تیریاں جدائیاں دا وقت آ گیا ہے میری تیری جدائی دا وقت آ گیا ہے تے میں سواب تے رون لگیاں یار باپ بیٹی دی جدائی اللہ دی قسم تیاں کولوں ماپیاں دا جدا ہونا ماپیاں دا تیاں کولوں جدا ہونا بڑا وڈا بندے دے دل تے چوٹ لگا جاندا ہے اے بندے نو زخمی کر جاندا ہے تے پھر تی ہوئے جدیاں بہناں وی اللہ نو پیاری ہو گئیاں نے نال رل کے جمے ویر بھی اللہ نو پیارے ہو گئے نے تے کلی کلی بہن کلی بیٹی رہ گئی ہے سجدہ فاطمہ کلیاں رہ گئیاں نے اللہ اکبر اللہ میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دی بیٹی فرماندیاں نے جدوں میرے بابا نے مینوں قریب کیتا میں روئی اس واسطیاں بابا جان کہن لگے بیٹی میریاں تیریاں جدائیاں دا وقت ہے 12 ربیع الاول دی گل کر رہا ہوں نبی پاک دی زندگی دے آخری دن دی گل کر رہا ہوں رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دی بیٹی فرماندیاں نے جدوں میرے بابا نے دوبارہ مینوں قریب کیتا میں مسکرائی اس واسطے سا بابا جان کہن لگے بیٹی میرے خاندان دنوں سب تو پہلا میریاں تیریاں ملاقاتاں ہون گیاں اللہ اکبر اللہ آئیے غور کرنا اور نبی پاک نے صلوات و سلام دی زندگی دا آخری دن 12 ربیع الاول سوار دا دن نبی پاک نے صلوات و سلام دی زوجہ محترمہ فرماندیاں نے نبی پاک نے صلوات و سلام تشریف فرمانے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نبی پاک نے صلوات و سلام دے صحابی بیان کر دے عائشہ رضی اللہ تعالی کا بیان کر دیا نے نبی پاک نے صلوات و سلام دی زوجہ فرماندیاں نے نبی پاک دا آخری دن میرا بھائی عبد الرحمن بن ابی بکر آئے انہیں ہاتھ دے اندر مسواک پکڑی ہے مسواک کر رہے نے تے نبی پاک مسواک وال ویندے جا رہے نے میں عرضاں کیتیاں سونے ہم مسواک کرنا چاہتے جے آپ نے اسباب دے اندر جواب دیتا ہے میں حضرت عبد الرحمن کولو اپنے بھائی عبد الرحمن کولو مسواک پکڑی ہے نبی پاک نو پکڑا دیتی ہے اے بیماری دی وجہ کر کے نبی پاک دے اندر اتنی کو کمزوری آ چکی ہے کہ آپ مسواک چبا نہیں سکے حضرت عائشہ کہندیاں نے سونےو اجازت ہوے تے میں تانوں مسواک نرم کر کے دے دیواں او سیال کوٹی اللہ دا واسطہ دے اپنی ماں عائشہ دی عزت دی عظمت دا جھنڈا بلند رکھے آ دے نبی پاک دیاں تمام بیویاں مومناں دیاں ماواں نے پر جڑا مقام جڑا اعزاز جڑی عزت جڑا شرف اللہ نے ماں عائشہ نو عطا کیتا نبی پاک دی کسے بیوی دے حصے دے اندر نہیں آیا ماں عائشہ فرماندیاں نے میں مسواک پکڑی ہے نرم کیتی
है ते नबी पाक नू पकड़ा दिती है। मेरे पैगंबर ने मिसवाक करनी शुरू कर दी है ते फरमाया कर दियां सन अल्लाह ते मेरे ते बड़े सारे नामात ने ते ए भी मेरे रब दा इनाम है। दुनिया तो जांदी वारी अल्लाह ने मेरा ते मेरे महबूब दा लब इकट्ठा कर दिता है। अल्लाह अकबर। अल्लाह सज्जीदा शाह रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने मेरे तुहाडे पीरो मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आपकी बीमारी के अंदर इस कदर शिद्दत है आपने करीब एक पानी वाला बर्तन रखे बार बार ये अंदर हाथ डबोंदे ने ते अपने चेहरे ते अपनी पेशानी ते लगांदे जांदे ने ते आप पढ़ते जांदे ने ला इलाहा इन्ना लिल मौति सकरात इन्ना लिल मौति सकरात इन्ना लिल मौति सकरात। मैनू नजर आंदा पे नबी पाक दी तबीयत ज्यादा खराब है। आप अक्सर बीमारी दी हालत दे अंदर मुअव्वज़तैन पढ़ के आखिरी दो सूरतां पढ़ के अपने आप नू दम करया कर दे। मैं समझिया नबी पाक बीमारी की वजह करके दम नहीं पे कर दे। चलो मैं नबी पाक ने सलात व सलाम नू दम कर देवां। आयशा फरमांदियां ने मैं सूरतां पढ़ के नबी पाक नू दम करनिया अज वेखिया कि मेरे पैगंबर ने आसमान वाल अपना हाथ उठा लिए ते आप पढ़ते ने अल्लाह बिर्रफीकिल आला अल्लाहुम्मा बिर्रफीकिल आला। मेरे पैगंबर दा खत जमीन वाला आंदा जा रही है। फरमाया कर दिया सुन जिस दिन नबी पाक इस दुनिया तो गए उस दिन वारी भी मेरी सी घर भी मेरा सी बिस्तर भी मेरा सी ते सीना भी मेरा सी। नबी पाक ने टेक हजरत आयशा नाल लगाई हुई है ते इंज आसमाना तो जमीन वाल बुलंदी वालों जमीन वाल मेरे पैगंबर दा खत आया है। हजरत आयशा फरमांदियां ने मैं समझ गई नबी पाक दुनिया तो रेलत फरमा गए ने नबी पाक अल्लाह नू प्यारे हो गए ने। अल्लाह अकबर। अल्लाह हजरत आयशा रज़ी अल्लाह तआला इंज करके मस्जिद नबी दे अंदर आवाज लगांदी है ओए नबी दियो सहाबियों नबी पाक इस दुनिया तो रेलत फरमा गए ने नबी पाक वफात पा गए ने। अल्लाह दी कसम मस्जिद नबी दे अंदर नबी पाक दे सहाबा अज तो 1450 साल पहले 12 रबीउल अव्वल वाले दिन मस्जिद नबी दे अंदर रोंदे नजर आंदे ने। हर सहाबी दी अख दे अंदर आंसू ने। मेरे पैगंबर दे अनस रो रहे ने मेरे पैगंबर दे बिलाल रो रहे ने मेरे पैगंबर दी अली रो रहे ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी उमर रो रहे ने मेरे पैगंबर दी बेटी फातिमा रो रही ने रज़ी अल्लाह तआला अन्हा। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी ओ बेटी जिन्हों नबी पाक फरमाया करदे सन अल फातिमा तो बिदवा तुम मिन्नी व मन आज़ाका फकद आज़ानी। फातिमा मेरे जिगर दा टुकड़े जिन्हें फातिमा नू दुख दिता उन्हें मैं मुहम्मद नू दुख दिता। आज बाबा दुनिया तो चले गए ने धी दी कफियत की तियां वालियो बेटियां वालियो औलादा वालियो अल्लाह दी कसम कफियत जरा सुनिया जे हजरत फातिमा फरमांदियां ने बाबा दी वफात दा गम मेरे ते इंज इंज मां बाबा दी वफात दा गम आया है। ए गम अगर दिनां ते आ जांदा ते दिन भी रातां दे अंदर तब्दील हो जांदे क्योंकि बाप बेटी दा विछोड़ा पै गया है बाप बेटी दियां जुदाइयां पै गई ने। बड़ा सेका घुमदा जे वो छोड़े आंदी अग दा बड़ा सेका घुमदा जे वो छोड़े आंदी अग दा टुर जान मापे ते फिर पता लगदा फिर पता लगदा बड़ा सेक हुंदा जे वो छोड़े आंदी अग दा टुर जान मापे ते फिर पता लगदा फिर पता लगदा। किवें मैं हिसाब लिखा कोई भी हिसाब नहीं किवें मैं हिसाब लिखा कोई भी हिसाब नहीं
मापियां दे मिठड़े बोलन दा जवाब नहीं, मापियां दे मिठड़े बोलन दा जवाब नहीं। प्यार कट्ठा कर ले, प्यार कट्ठा कर ले, भावें सारे जग दा कोठियां लभ जांदियां ने, बंगले लभ जांदे ने, कारखाने लभ जांदे ने, प्लाजे लभ जांदे ने, वड्डियां वड्डियां कुर्सियां ते वड्डे वड्डे हुदे लभ जांदे ने, पर बाप टुर जाए ते बाद विच बाप वाला प्यार नहीं जे लभदा। ओ प्यार कट्ठा कर ले, भावें सारे जग दा, ओ प्यार कट्ठा कर ले, भावें सारे जग दा। मापे टुर जान ते फिर पता लगदा, फिर पता लगदा। और प्यार वाला नगमा तू घोंटा ते सजाई रखे, प्यार वाला नगमा तू घोंटा ते सजाई रखी, मापियां ते अगे तू नजरां झुकाई रखे। प्यार वाला नगमा घोंटा ते सजाई रखी, मापियां ते अगे तू नजरां झुकाई रखे। शिमला ज चाने उच्चा, शिमला ज चाने उच्चा, अपनी तू पगदा। शिमला ज चाने उच्चा, अपनी तू पगदा। टुर जान मापे ते फिर पता लगदा, फिर पता लगदा। और पाप टुर जावे ते मार दी जुदाई है, बाप टुर जावे ते मार दी जुदाई है। पुछियो ते कौनों जी दी टुर गई माई है। दुख चूस लैंदा यारो, दुख चूस लैंदा यारो, दुख खून चूस लैंदा यारो, रग रग दा दुख खून चूस लैंदा यारो, रग रग दा। टुर जान मापे ते फिर पता लगदा, फिर पता लगदा। बड़ा सेका हुंदा जे वो छोड़े आंदी अग दा, मापे टुर जान ते फिर पता लगदा। नबी पाक दी जिंदगी दा आखिरी दिन सज्जीदा फातिमा रोंदियां नजर आंदियां ने, हसनैन करीमै रोंदे नजर आंदे ने, ते हज़रत उमर भी रोंदे नजर आंदे ने, हज़रत अबू बकर भी रोंदे नजर आंदे ने। 2-3 मिनट के अंदर गल मुका देन लग्या, वक्त हो गया मेरा, वाकया लंबा है, मौजू लंबा है, लेकिन गल मुकाइए। हज़रत अबू बकर दी अल्लाह बतानू पता चले अपने मकाम तो चलदियां चलदियां नबी पाक ने सलातो व सलाम दे हुजरे मुबारक दे अंदर दाखिल होए ने। मेरे पैगंबर दे चेहरे पर अनवार तो कपड़ा खटाए, बोसा दिता है, फरमांदे ने सोनिया तुहाडा दुनिया ते रहना भी पाके, तुहाडा दुनिया तो जाना भी पाके। ते अल्लाह ताला ने जड़ी तुहाडे ते मौत लिखी सी वो आ चुकी है, 2 मौतां कट्ठियां हो सकदियां। सोने दुनिया तो चले गए जे। अल्लाह आवाज दी सहाबा ने, अबू बकर जी एक ते नबी पाक दुनिया तो चले गए ने, ते दूसरे उमर ने तलवार निकाल लिए। हज़रत उमर कहंदे ने जेड़ा कहेगा नबी पाक दुनिया तो रेलत फरमा गए ने, मैं ओदी धौन ला देवांगा। हज़रत अबू बकर निकले ने, सीधे नबी पाक दे मिंबर ते गए ने, खुतबा इरशाद फरमाए, कुरान दी आयत पढ़िए, वमा मुहम्मदुन इल्ला रसूल कद खलत मिन क़ब्लिहि रुसल आपाई माताओ कुतिलन कलब तुम्हारा काबिकुम। आयत पढ़िए ते इस तो बाद पढ़ते ने, मन का न मिनकुम याबुदु मुहम्मदन व इन्ना मुहम्मदन कदमात व मन का न मिनकुम याबुदुल्लाह व इन्नल्लाहा हय्युल्ला यमूत। हज़रत उमर ने खुतबा सुनिया ना ते समझ आ गई नबी पाक इस दुनिया तो रहलत फरमा गए ने, अल्लाह नू प्यारे हो गए ने। इन्ना लिल्लाही व इन्ना इलैहि राजिऊन। नबी पाक इस दुनिया ते नहीं रहे ते असां भी रहना। मेरे पैगंबर दी वफात इस बाप दा पैगाम है, अगर इस कायनात के अंदर रहना हुंदा ते मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु
علیہ وسلم رہندے یہ جو پتہ لگ دے اساں بھی ایک دن اس دنیا تو چلا جانے کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے انہاں اندر فرق ضرور ہے انج فرق ہے ساری دنیا وچ کوئی جابر کوئی مجبور ہے اور کوئی تنگ اے تن دیاں کپڑیاں تو کوئی کھا کھا کے مغرور ہے اس بات نو یاد رکھ تو مزمل ہر ایک نے مرنا ضرور ہے کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پڑیا ناز تے نخریاں وچ کوئی ریت گرم تے تھل چلیا کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا او کوئی پڑیا ناز تے نخریاں وچ کوئی ریت گرم تے تھل چلیا کوئی بھل گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد حل چلیا اتے ہر کوئی یار مسافر ہے کوئی اج چلیا کوئی کل چلیا نبی پاک علیہ السلام دے دنیا تو جان دا پیغام ہے وے اسی بھی ایک دن اس دنیا تو چلا جانے اپنی آخرت دی تیاری کریے 12 ربیع الاول دا دن جشن دا دن نہیں نبی پاک علیہ السلام دے نال محبت دے اظہار کیجئے نبی پاک دی سیرت اپنا کے نبی پاک دے کردار نو اپنا کے آپ دی سنت نو اپنا کے اللہ تعالی نبی پاک دی سیرت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین